ساڈے مسلک دے بہت بڑے شناخان جناب الحاج خالد حسنین خالد صاحب اس دنیا فانی تو چند روزہ زندگی گزار کے خالق حقیقی نو جا ملے۔ اللہ کریم انہاں دی آخرت دی منزلاں آسان فرمائے۔ اور میں اج صبح ہی سپریم علماء کونسل دے ممبران علماء دے نال بات چیت ہو رہی سی تو سارے اس گل دا اظہار کر رہے سن کہ ایسا باعمل شخص نعت خانہ دی فرشت وچ دور حاضر دے اندر پنجاب دی زمین تے اساں نہیں دیکھیا جڑا باشرہ بھی ہوئے، یعنی کہ سنت رسول چہرے تے رکھی ہوئے، پھر حافظ قرآن بھی ہوئے، قاری قرآن بھی ہوئے، علوم دینیاں تو واقف بھی ہوئے، درسیات تو فراغت بھی حاصل کی ہوئے، اور مدرسے دے طلباء کرام دا درد رکھنے والا ہوئے، اور ایک مدرسے دا مدرس بھی ہوئے، شب و روز دین دے طالب علماں دے اندر بیٹھ کے انہاں نال محبت کرنے والا اور انہاں نو قرآن پڑھان والا، سمجھان والا، تجوید پڑھان والا عظیم شناخان سوز و گداز دے عالم دے اندر اپنی مشہور کن آواز اور لہجے دے اندر عشق رسول وچ مگن ہو کے حضور دی نعت گوئی کرنے والا، در حقیقت درسیات تو فراغت حاصل کرن تو بعد انہوں نے نعت خانی دے اندر ایک پہچان کرائی اور یکدم پروان چڑھے، یکدم ہی اس جہان کو چھوڑ کے چلے گئے۔ جاندیاں جاندیاں تمام شناخانہ نو درس دے گئے کہ لوگو جدہ کھائیے او دی سنت بھی اپنائیے۔ قبر وچ حضور دی زیارت نصیب ہونی ہے تے چہرے تے سنت رسول ہوئے تے حضور فرمان گے ویکھو میرا غلام آ گیا ہے۔ شناخان کسرت نال ساڈے پنجاب دے شناخان جڑے نے داڑھی منڈوا کے نعتاں پڑھتے نے، رگڑا کے داڑیاں شیو کرا کے نعتاں پڑھتے نے، اور دین تو دور، نماز تو دور، علماء دی محبت و عقیدت تو دور، شریعت دے باغی نے وچ گئی، لیکن الحاج خالد حسنین خالد صاحب انہاں تمام تو ہٹ کے ایک نمایاں نظر آتے سن علماء دے اندر، نوجوانوں دے اندر، بزرگاں دے دلاں دے اندر۔ اس نے اپنی جگہ بنائی، وہ نمایاں سنت رسول سی تے دین نال محبت دی وجہ سے۔ اللہ کریم سوگواراں نو صبر جمیل عطا فرمائے اور انہاں دے دینی و ملی خدمات اور عشق رسول نال لبریز ہو کے نعت خوانی کرن دی انداز اللہ قبول فرما کے درجات بلند فرمائے۔